سرکار نو حکم ہویا تبلیغ کرن دا مکہ شہر دے اندر 10 سال سرکار نے تبلیغ کی. ٹھیک ہے چند مخصوص لوگاں نے اسلام قبول کیتا لیکن جس طرح اسلام دے اظہار دے نتائج برآمد ہونے آن وہ نہ ہو. ابو لہب سامنے آ گیا, سامنے تو کچھ کہہ پاندا یا نہ کہہ پاندا, لوگاں نو علیحدہ علیحدہ بٹھا کے کہندا اے پتہ نہیں کہڑے دین دی دعوت دائر ہیں. ابو جہل لائن بنیا اور جا بجا سرکار دی مخالفت کیتی. میرے آقا کریم علیہ السلام نے ایک حکمت عملی اپنائی. عرب دے اندر معنی جہلیت دے اندر 2 میلے لگ دیا. میرے آقا کریم علیہ السلام تھوڑا ٹائم کٹ کے نا انہاں میلے اندر شریک ہو کے نا لوگوں نو اپنے قریب کر کے نا اسلام دی دعوت دیندے کہ میں آخری نبی بن کے آیا, اسلام دا مبلغ بن کے آیا, اللہ نے مینوں کتاب بھی عطا فرمائی ہے, میں اللہ دا نبی ہاں, لہذا تسی میرے اوتے ایمان لے کے آؤ. لیکن مکہ دے لوگاں دے تواڈے اوتے ایمان لے آنا یا تواڈی اس تبلیغ دا اثر ادوں ہوے گا جدوں تواڈے قبیلے دے لوگ اسلام نو قبول کر لواں گے. میرے آقا کریم علیہ السلام سارا کوئی سماعت کر کے نا سرکار غم زدگی دا اظہار کرن کہ لوگاں نو میں اسلام دی دعوت دینا اور اے میری مخالفت کر دے. میرے بھائیو اے تبلیغ کردیاں 10 سال گزر گئے. جدوں 11واں سال آیا نا مدینہ شریف 6 بندے جلے گئے حج واسطے جا کے میرے آقا کریم علیہ السلام نو تھوڑا علیحدگی دے اندر ملاقات ہوئی, سرکار نو ملے. میرے آقا کریم علیہ السلام نے نا خانہ کعبہ دے قریب ایک پہاڑی ہے, اس دے اندر عقبہ ایک نام دی جگہ ہے, اتنے آج کل مسجد بھی قائم ہے جتے عاشق رسول جا کے زیارت بھی کر دیں. اس جگہ دے اتنے ملاقات ہوئی ان 6 بندیاں دی. میرے آقا کریم علیہ السلام نے ان 6 بندیاں نو اسلام دی دعوت دیتی کہ میں تانوں اسلام دی دعوت دینا. انہاں دے اندر 2 بڑے مشہور صحابی ہیں, ایک دا نام ہے اسد بن زرارہ اور دوسرے صحابی دا نام ہے جابر بن عبداللہ. یہ 2 بھی ان 6 دے اندر شامل ہیں. اے مدینے چ وہ پہلے لوگ ہیں جنہاں نو سب تو پہلے میرے آقا نے اسلام دی دعوت دیتی اور اللہ دا کرنا ایسا ہویا, اللہ نے انہاں تے کرم فرمایا اور ان 6 نو پہلی دعوت دے تے اللہ سعادت دیتی کہ انہاں نے اسلام نو قبول کر لیا.